شیطان لعینت نہیں آیا تے جڑا راز مردہ منکر ہے او شخص دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تا پھر سچ زمین تے نہیں آیا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء دونا جہان دی سردار شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھے۔ عزیز بھائیوں، دوستوں اور انتہائی ادب دے لائق میری اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا بے پناہ فضل ہے کہ اس اللہ نے سانو اس پرفتن دور دے اندر اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے۔ حضرات محترم، اسلامی سال دا آخری مہینہ بڑی تیزی دے نال ختم ہو رہا ہے اور ذوالحجہ کا مہینہ کئی اعتبار دے نال بڑا عظیم ہے، کیونکہ اسلام دیاں کئی بڑیاں عبادات جنہ دا اہتمام کیتا جاندہ ہے تے فقط ذوالحجہ دے مہینے دے اندر کیتا جاندہ ہے، جس طرح تکبیرات نے یا حج دا اہتمام ہے یا قربانی دا موقع ہے، ادھر تعلق اس مہینے دے نال ہے۔ آیا کہ خوشیاں دا مہینہ ہے، یہ اللہ تعالیٰ دے کو بخشش حاصل کرن دا مہینہ، اور ایک اعتبار دے نال یہ مہینہ ایک بہت بڑے سہنے دا مہینہ ہے۔ یہ اندر اس مہینے دی 18 تاریخ نو آج 19 ہے جڑی کل گزر گئی، 18 تاریخ نو جمعے دے دن اور 35 ہجری دے اندر ایک ایسا واقعہ رونما ہوا کہ جس واقعے نو قیامت دی صبح تک مسلمان نہیں بھول سکتے۔ وہ واقعہ کیا ہے؟ وہ سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی شہادت والا واقعہ جو 18 ذوالحجہ میں پیش آیا۔ سیدنا حضرت عثمان ایک داماد حضرت محمد رسول اللہ نے، اور کیسا داماد، کیسی سعادت، سب تو بڑی سعادت کہ عثمان صحابی نے، اور اس تو بڑی سعادت کے صحابی محمد رسول اللہ دے دیں، اللہ اکبر، اور اس تو بڑی سعادت کہ اللہ دے نبی علیہ السلام دے دماغ نے، ویسے تے کئی انبیاء دے کئی دماغ نے، لیکن عثمان دا اے شرف ہے، ایک دماغ ہے تے محمد رسول اللہ دا ہے، اور اس تو بڑی سعادت کہ عثمان کلا دماغ نہیں بلکہ محمد دا دورہ دماغ ہے صلی اللہ علیہ وسلم۔ 1,24,000 پیغمبر نے، اور انہاں پیغمبرہ دیاں اولاداں نے، اور انہاں دے نکاح بھی ہوئے ہیں، لیکن آج تک
کوئی ایسا زمین دے سینے تے خوش نصیب نہیں گزریا کہ جدے گھر دے اندر نبی دیاں بیٹیاں ہون دو ہون وہ ایک ہی ہے جدا نام سیدنا عثمان ہے رضی اللہ تعالی عنہ. انہاں دا نام عثمان ہے، والد دا نام عفان ہے اور والدہ کا نام عروہ بنت قریظ ہے. اللہ اکبر اللہ. سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی پیدائش دے متعلق اختلاف ہے، لیکن اکثر علم دا موقف ہے کہ جدوں مکے تے ہاتھیاں نے حملہ کرنا چاہیا وہ ابرار دی فوج آئی سرزمین حجاز تے اس واقعے دے 7 سال بعد مکہ کی سرزمین تے سیدنا حضرت عثمان پیدا ہوئے. اللہ اکبر اللہ. تو دین بھائیو، سیدنا حضرت عثمان انتہائی نرم دل، نرم گفتگو، نرم لب و لہجہ، انتہائی کمال دے انسان، پورا قد کاٹ، سارے صحابہ تو گھنی داڑھی اور سارے صحابہ تو بڑی داڑھی. اللہ اکبر اللہ. ایک چند لوگ بھی اسلام کے دائرے کے اندر داخل ہوئے سن جو سیدنا حضرت ابو بکر صدیق دی دعوت ایک تجارت واسطے مکہ تو بعد تشریف لے گئے اور سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی دعوت دی وجہ نال سیدنا حضرت عثمان دارہ اسلام دے اندر داخل ہوئے سن. اللہ اکبر اللہ. اور اینے عظیم میرے نبی دے صحابی، اینے اعلیٰ میرے نبی علیہ السلام دے صحابی، اللہ دے نبی دے کئی صحابہ نے جنہ رسول اللہ دی زبان تو حدیثہ سنیاں اور اگے نقل کیتیاں. آج بھی وہ صحابہ دنیا تو چلے گئے نے اور دنیا تو کوچ فرما گئے نے، لیکن آج بھی تسی جڑی بھی حدیث دی کتاب اٹھاؤ انہاں صحابہ دیاں او روایات موجود نے جنہاں انہاں محمد الرسول اللہ تو سن کے اگے نقل فرمائیاں. اور انہاں دے اندروں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے ہے کہ سیدنا حضرت عثمان نے اللہ دے نبی کو سن کے 146 روایتاں جڑیاں بخاری دے اندر بھی نے، مسلم دے اندر بھی نے، نسائی دے اندر بھی نے، ابن ماجہ دے اندر بھی نے اور حدیث دیاں اور کتاباں دے اندر بھی موجود نے. 146 روایتاں سیدنا حضرت عثمان نے محمد الرسول اللہ دے کولوں سن کے اگے لوگاں دے سامنے ذکر فرمائیاں. اور کئی اعتبار دے نال سیدنا حضرت عثمان عظیم صحابی نے، اعلیٰ صحابی نے کہ حضرت عثمان و واد انسان نے جنہاں نو 2 ہجرتاں دا شرف حاصل ہویا ہے. 2 ہجرتاں دا سیدنا عثمان نے ایک ہجرت مکہ تو حبشہ دی طرف کیتی ہے اور دوسری ہجرت حبشہ تو مدینہ دی طرف کیتی ہے. اور کلیا نہیں بلکہ اپنی بیوی دے نال سیدہ رقیہ سلام اللہ علیہا دے نال ہجرت فرمائیے. تے جدو میرے نبی اس جوڑے نو الوداع کر رہے سن، ہجرت دے سفر تے توڑ رہے سن، تے میرے نبی دی اکھاں وچوں آنسو جاری سن اور آقا فرماندے سن اے میرے صحابہ ابراہیم تے لوط علیہ السلام تو بعد اے کائنات دا پہلا جوڑا ہے جنہ میاں بیوی نے اسلام واسطے اپنے وطن نو چھڈیا ہے، جنہ اسلام واسطے ہجرت کیتی ہے. کام نہ چلے علاقے چھڈنے پیندے نے، کاروبار نہ چلے ملک چھڈنے پیندے نے، اپنے وطنہ دی مٹی نو قربان کرنا پیندا ہے. لیکن انہاں صحابہ دی عظمت دے کیا کہنے، انہاں صحابہ دے مقام دے کیا کہنے جنہ دی جناب علی معیشت بڑی اچھی مکے دے اندر ہے، بڑا نظام ہے، پیڑی بننا ہے، چدراہٹ ہے، لیکن سب کو جو چھڑیا ہے
کوئی کسی اور وجہ تو نہیں چھڈیا ہے کہ فقط محمد الرسول اللہ واسطے چھڈیا. اللہ اکبر اللہ. اور سیدنا حضرت عثمان نو ساقی مدینہ بھی کیا جاتا ہے کہ مدینے دے اندر جدو پانی دا کنواں نہیں سی لوگ پانی دی طلب دے اندر سن تے او واحد انسان عثمان بن عفان سی جن نے بیرے روما کنواں خرید کے پورے مدینے نو مٹھا پانی دستیاب فرمایا. سیدنا حضرت عثمان مسجد نبوی دی وسعت دے بارے جگہ تو سیدنا حضرت ابو بکر نے خریدی لیکن جگہ تھوڑی سی. سال اور سہیل دو یتیم بچیاں دے کوئی جگہ خریدی گئی اور جگہ تھوڑی سی مسجد نبوی دی. لیکن وہ عثمان سن جنہ کیا کہ مسجد نو وسیع کیتا جائے جننے خرچے آن گے وہ کوئی نہیں دے گا بلکہ عفان دا بیٹا عثمان دے گا. اللہ اکبر اللہ. اتنا عظیم الشان میرے نبی دا صحابی اور جامع قرآن کہ عثمان ایسا شخص ہے کہ جن نے قرآن نو اجڑی ساڈے کو نسخہ موجود ہے کہ کسی نے جمع کیتا ہے کہ حضرت عثمان نے کیتا ہے رضی اللہ تعالی عنہ. اور 18 ذی الحجہ دا دن سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن ہے. اے ایسا سانیہ ہے کہ جڑا قیامت دی صبح تک بھولیا نہیں جا سکتا. ایویں نہیں سیدنا حذیفہ بن یمان فرمایا کر دے لوگو عثمان دی شہادت دا جڑا واقعہ ہے عثمان دی شہادت والا جو سانیہ ہے قیامت تک اس سانے دا خلا نہیں پور ہو سکتا. اس سانے دا خلا نہیں پور ہو سکتا. قربان جائیے عثمان جیسے زیرک انسان تو خدا دی قسمیں جنہیں اپنی جان تے دے دیتی ہے لیکن مدینے دیاں گلیاں دے اندر لہو نو اور جناب علی دنگا فساد نو گوارا نہیں فرمایا. اللہ اکبر اللہ. ویسے تے پورا قرآن ہی صحابہ دی عظمت دے بارے پڑھیا پیا ہے. پورے قرآن دے اندر میرے نبی دے صحابہ دی شان انہاں دا مقام قرآن دی ایک ایک آیت بیان کر دی ہے ایک ایک لفظ بیان کرتا ہے. لیکن اس قرآن دے اندر 3-4 ایسیاں آیتاں نے کہ جنہ آیتاں دا مصداق ہے تے سیدنا حضرت عثمان بن عفان نے رضی اللہ تعالی عنہ. انشاءاللہ الرحمن کیونکہ موقع دی مناسبت ہے تو آج سیدنا عثمان دی مختصر فضیلت اور پھر انہاں دی شہادت دے حوالے نال اس مختصر وقت دے اندر اپنی چند گزارشات تواڈے سامنے رکھن دی کوشش کران گے. دعا کرو اللہ حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے. میری اور تساد پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دے زینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے. فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. اللہ اکبر اللہ. کائنات دے لوگوں اللہ فرماندے نے لقد رضی اللہ انہاں لوکاں تے راضی ہو گیا. اللہ انہاں صحابہ دے نال راضی ہو گیا. کیڑے صحابہ کہ جنہ صلح حدیبیہ دے مقام تے ایک درخت دے نیچے اللہ دے نبی تے ہاتھ تے بیعت فرمائی. اللہ 1400 صحابہ دے نال راضی ہو گیا. اللہ اکبر اللہ. کائنات دے لوگوں اے واقعہ کیا ہے ادا پس منظر کیا ہے. اللہ اکبر اللہ. میرے نبی علیہ السلام مدینے دے اندر موجود نے. اللہ دے نبی رات نو ستے خواب آیا. خواب دے اندر دیکھے آئے
میں میرے نال صحابہ دی ایک جماعت ہے تے اسی خانہ کعبہ دا طواف کرنے پے اللہ اکبر اللہ نبی دا ہر خواب اللہ دی طرفوں پیغام ہویا کردا ہے اللہ دی طرفوں وحی ہویا کردا ہے اللہ اکبر اللہ آقا علیہ السلام صبح آئے نے مسجد نبوی دے اندر اپنا خواب دسیا فرمایا صحابہ تیاری کر لو میں محمد عمرے تے جانا ہے جن میرے نال جانا ہے وہ بھی تیاری فرما لو اللہ اکبر اللہ کائنات دے لوگو ایک گل مدینے دے اندر انج پھیل گئی جویں جنگل چگ لگ جاندی ہے اللہ اکبر اللہ ماڑے ماڑے صحابہ ایسے بھی ہیں جنہاں دا تاریخ نے ذکر کیتا ہے کہ کئی ایڈے ماڑے نے جنہاں دے کول سواریاں نہیں تے انہاں جدوں ایک پیغام سنیا اللہ دے نبی جا رہے نے او آ گئے نے اپنا نام لکھوا گئے نے اللہ دے نبی جی اسی ماڑے ہاں سواریاں کوئی نہیں اونٹ کوئی نہیں گھوڑے کوئی نہیں خچر کوئی نہیں گدے کوئی نہیں اللہ دے نبی جی لیکن تواڈے نال جان دی سعادت موجود ہے اللہ دے نبی جی اسی پیدل ہی چل پاں گے اسی تواڈے نال پیدل ہی سفر کر لیں گے اللہ اکبر اللہ ایسے بھی میرے نبی دے صحابہ اللہ اللہ صحابہ علیہ السلام دی جماعت مدینیوں چلی نا تے مکے دے اندر پیغام پہنچ گئے نے کہ محمد رسول اللہ اپنے چند لوکاں دے نال اے جناب علی مکے تے حملے واسطے آ رہے نے اللہ اکبر اللہ کائنات دے لوگو ادھر مکے والے خبردار ہو گئے اے اللہ دے نبی دا قافلہ چلدا چلدا خرامہ خرامہ آستہ آہستہ چلدا مقام حدیبیہ تے آ گیا ہے میرے نبی نے پڑاؤ ڈالیا ہے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا صحابہ انج کرو نا تسی ایتھوں مکے دی طرف اے پکا فی الحال بند کر دو مکے دی طرف جاؤ تے جا کے حالات معلوم کرو پتا کرو کیا مسئلہ ہے سارا کو جا کے میں دسو تے نالے انہاں نو دسیا جے اسی عمرے دی نیت دے نال آئے ہاں ساڈا کوئی جنگ دا مقصد نہیں اللہ اکبر اللہ کائنات دے لوگو عمر نو فرمایا عمر کھڑے ہو جاؤ نہ تسی جاؤ فرمایا اللہ دے نبی جی میں جذباتی اور جلالی طبیعت دا بندہ ہاں اگر مینوں نہ کچھ کیا تو تکرار کیتا تے عمر نے تے لڑ پینا تے کام خراب ہی نہ ہو جائے ابو بکر نو کہہ دیو فرمایا ابو بکر تم کھڑا ہو حضرت ابو بکر فرماتے ہیں اللہ دے نبی جی میں تھوڑا جہا زیادہ ہی نرم دل ہاں تے کچھ مکے والے نو میرے تے غصے بھی نے تے مینوں نہ بھیجو اللہ اکبر اللہ آقا علیہ السلام فرماتے ہیں کنوں بھیجیے فرمایا سونے عثمان نو کلو تاجر آدمی ہے مکے دے لوگ دے نال تجارت کرتے نے تے عثمان دا حیا بھی کرتے نے عثمان نو اپنا سفیر بنا کے بھیجو نا اللہ دے نبی فرماتے ہیں عثمان جا اللہ اکبر اللہ سیدنا حضرت عثمان آئے نے خانہ کعبہ دے اندر تے بڑے بڑے چودھری موجود نے تے آ کے کہندے نے اسی اپنے نبی دے نال آئے ہاں تے اسی جناب علی خانہ کعبہ دا طواف کرنا چاہتے ہاں تے مکے دے لوگ اٹھ کھڑے ہوئے کہندے نے نا بھائی نا اسی تانوں بیت اللہ دا طواف نہیں کرن دیاں گے اسی خانہ کعبہ دا طواف نہیں کرن دیاں ہاں عثمان تو کر لکھ ورا کر جم جم کر جنہ دلی کر لیکن دوسرے جننے بھی لوگ نے اور محمد رسول اللہ اسی انہاں نو خانہ کعبہ دا طواف نہیں کران دیاں گے اللہ اکبر اللہ عثمان تو کر اللہ اللہ تو سیدنا عثمان فرماندے نے کہ میں اللہ دے نبی تو بغیر طواف نہیں کر سکدا سرکار جے نہ ہو سن میں نہ طواف کر سا سرکار جے نہ ہو سن میں نہ طواف کر
مرساں سرکار نال جیساں سرکار نال مرساں پیارے دے دل دے اندر کتنا ادب مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیا دا اللہ اکبر اللہ فرماتے نے مکے والے ہو میں کیویں گوارا کرا کہ میرا نبی حدیبیہ تے بیٹھا ہوئے تے میں بیت اللہ دا طواف کرا نہ بھی نہ عثمان نو گوارا نہیں طواف کیتا تے اللہ دے نبی دی مائیت دے اندر کرانگے اللہ اکبر اللہ ادھر مکیوں کا پیغام اٹھیا پیغام کیسا کہ معاذ اللہ عثمان نو شہید کر دیتا گیا ہے اللہ اللہ اے پیغام میرے نبی تک بھی پہنچیا ہے اللہ دے نبی دے چہرے دا رنگ بدل گیا میرے نبی کھڑے ہو گئے اس درخت دے تھلے کھڑے ہو گئے آقا علیہ السلام انجا اپنا ہاتھ بلند کیتا فرمایا آؤ میرے صحابہ دی جماعت آ کے میرے ہاتھ تے عثمان دے خون دی بیعت کرو کہ انی دیر تک واپس مدینے جانا نہیں جنی دیر تک عثمان دے لہو دا بدلہ نہ لے لیا جائے اللہ اکبر اللہ عثمان شہید نہیں ہوئے اور میرا نبی عالم الغیب بھی نہیں تھوڑا جا مقام حدیبیہ ہے اور مکے دا فاصلہ تھوڑا جا میرے نبی نے بھی خبر نہیں مل سکی اللہ دے نبی عالم الغیب نہیں کہ عثمان تے زندہ تسی کیوں بیعت کر رہے ہو اللہ اکبر اللہ سیدنا حضرت عثمان اللہ دے نبی نے اپنا ہاتھ بڑھایا 1400 صحابہ نے بیعت فرمائی اللہ اللہ تے میرے نبی علیہ السلام نے نیچے اپنا ہاتھ رکھیا درمیان دے اندر صحابہ دے نے فرمایا اے جڑا میرا سجا ہاتھ ہے نا اے عثمان دا ہاتھ ہے میرے نبی نے سب تو اوپر رکھیا تے اللہ نے قرآن نازل فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ فرماتے ہیں کہ جنہ تو اٹے نال بیعت کر لی عثمان دے خون دی جنہ عثمان دا بدلہ لین دی بیعت کر لئیے میں اللہ انہاں تے راضی ہو گیا راضی نہیں ہویا فرمایا سونیا تھلے تو اڈات درمیان دے اندر صحابہ دا تے اتے عثمان دا تے عثمان دے اتے اللہ فرما دے رہے ید اللہ فوق ایدیہم اے سونیا انہاں سارے ہتھاں دے اتے میں آسمان دے رب دا بھی ہاتھ موجود ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں اے آیت خالصتاً سیدنا حضرت عثمان واسطے جناب علی نازل ہوئی ہے اللہ اکبر عثمان تے تبرہ کرنے والے کہیں دینے کہ عثمان تے حدیبیہ تے موقع تے موجود ہی نہیں تے اللہ نے تے آیت انہاں واسطے نازل کیتی ہے اللہ انہاں دے نال رضات دا اعلان کیتا ہے کہ میں انہاں دے نال راضی ہاں جنہ اس درخت دے نیچے محمد رسول اللہ دی بیعت کیتی ہے تے عثمان نے تے کیتی نہیں جڑے عثمان دے خلاف لوگ نے نا جڑے عید غدیر مناوندے نے آج جنہ 18 ذوالحجہ نو عید غدیر منائی ہے عثمان دی شہادت دی خوشی منائی ہے وہ کہندے نے کہ عثمان تے موجود ہی کوئی نہیں سی تے عثمان کیویں انہاں لوگاں دے وچ شامل کردے ہو کہ جنہاں دے بارے اللہ نے اعلان کیتا انہاں ظالمان نوں یہ نہیں پتا کہ بیت رضوان ہوئی عثمان دی وجہ نال ہے بیت رضوان عثمان دی وجہ نال ہوئی ہے اور کوئی وجہ موجود ہی نہیں تے دوسری دلیل کہ میرے نبی علیہ السلام فرماندے نے اے میرا ہاتھ ہے اور اے عثمان دا ہاتھ ہے تسی کس طرح عثمان تے تبرہ کر سکتے اللہ اکبر اللہ کائنات دے لوگو عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا دفاع اللہ دی ذات کیتا ہے قرآن دے اندر اللہ اکبر اللہ کائنات دے لوگو میرے آقا علیہ السلام دا عظیم صحابی اللہ دے نبی دا عظیم الشان صحابی اللہ اکبر اللہ کائنات دے لوگو عثمان ایسا ہے جدا دفاع اللہ کر دینے اللہ ہی نہیں بلکہ رسول
اللہ بھی کر دینے رسول اللہ بھی نہیں ابو بکر و عمر بھی عثمان دا ادب کر دینے ابو بکر و عمر ہی نہیں بلکہ میں مقدی گل مقاما سارا جگ کر دائے آسمان دا رب کر دائے اللہ اکبر اللہ اتنی عظیم شان شخصیت عثمان اللہ اکبر اللہ دوسری قرآن دی آیت عثمان دی عظمت دے اندر اللہ اکبر اللہ اللہ تعالیٰ فرما دینے ان الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیتا فلهم اجرهم عند ربهم فلا خوف علیہم ولا هم يحزنون اللہ اکبر اللہ کائنات دے لوگو اللہ فرما دینے او اللہ دے بندے کہ جڑے اللہ دے رستے دے اندر اپنے مال خرچ کر دینے اپنے مال رزق حلال اللہ دی راہ وچ دیندے نے اللہ اکبر اللہ تے ویندے نہیں اے ٹائم رات دا چلدا پیا ہے او ویندے نہیں اے دن دا کیڑا وقت چلدا پیا ہے بلکہ ہر لمحہ ہر لحظہ اللہ دی راہ وچ خرچ کرن والے اللہ اکبر اللہ کائنات دے لوگو میرے نبی دے صحابہ نے تنگیاں وچ بھی خرچ کر کے دکھایا ہے اور اللہ دے نہ شکرے نہیں ہوئے آسانیاں دے اندر بھی خرچ کیتا ہے اللہ اللہ کائنات دے لوگو میرے نبی علیہ السلام دے عظیم صحابہ اللہ اللہ آقا علیہ السلام اس آیت ہی کیونکہ عثمان دی شان اور فضیلت دے اندر آئے تھے اللہ اللہ میرے نبی علیہ السلام ایک دن مسجد نبوی دے اندر بیٹھے نے اللہ اللہ تے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ غزوہ تبوک دا موقع ہے غزوہ ذات الرقا پٹیاں والا غزوہ اللہ اکبر اللہ انہوں غزوہ ذات العسرہ بھی کیا جاندہ ہے یعنی تنگی والا غزوہ اس موقع تے صحابہ دے حالات بڑے خراب نے صحابہ دے کوڑ کچھ بھی نہیں ایک کہہ لو کہ فاقیاں دے اندر زندگی گزر دیئے پئی اللہ اللہ میرے نبی علیہ السلام ادھر جناب علی جنہ اپنی فصلہ بیجیاں نے کھجوراں دے باغ نے انہاں دے بھی پکن دا موسم آ گیا ہے جس ٹائم غزوہ تبوک ہویا ہے اللہ اللہ میرے نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ تو انہوں پتہ ہے موسم بھی بڑا خراب ہے حالات بھی بڑے جناب علی مشکل نے تے مدینے دے اندر ویسے بھی فاقے دال میں اسی غدوے واسطے جانا ہے تے اٹھو کھاں مینو آپ اپنی طاقتاں دے مطابق چندے جمع کرواؤ اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام فرماتے نے من جاہزا جن نے اس غدوے واسطے سامان دیتا نا فلاح الجنہ میں محمد جنت دی ضمانت دینا وا جن نے اس غزوے دی تیاری کروائی اللہ اللہ مجمع عام دے وچ اٹھے نے میرے نبی دے صحابہ آپ اپنی طاقتاں دے مطابق چندے لے کے آئے نے کہ دے صدیق گیا ہے تے کار پورا لے آیا ہے کار دا سارا سامان ہی لے آیا ہے اللہ دی قسمیں سارا کچھ ہی لے آیا ہے تے اللہ دے نبی پوچھ دے نے ابو بکر کی لے کے آیا ہے فرمایا سونیا سارا ہی لے آیا کار کچھ نہیں چھڈیا فرمایا کارا نے آسمان نو کی کرنا اللہ دے نبی جی اوتے تہاڈی اور اللہ دی محبت ہی کافی ہے اللہ اکبر اللہ 100% سامان لے آئے نے سیدنا حضرت عمر کار دا نصف 50% سامان لے کے آ گئے نے اللہ اکبر اللہ ویکھو نا کیسے صحابہ نے سانو اللہ 2.5% زکات دا کہندا سال وادو کہ تساں میرے رستے دے اندر 100 دے اندروں 2.5 روپے زکات دینی ہے 2 روپے اور 50 پیسے زکات دینی سال بعدوں 2.5% تے قربان جائیے صحابہ تو ابو بکر 100% ہی لے آیا ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ 50% کارتا سامان لے آ کے رسول اللہ دے قدمہ دے اندر رکھ دیتا ہے لیکن سامان معمولی ہے تھوڑا ہے یہ دے اندر وہ سامان موجود نہیں کہ جڑا جنگو حرب دے میدانہ دے اندر کام آئے جدے نال کفار دا مقابلہ کیتا جائے
ویسے گھر دا سارا کچھ لے آئے نے، انہاں دی عظمت، انہاں دی شان اور مقام قیامت تک گونجدا رہے گا۔ اور یاد رکھو کہ قارون دے بڑے خزانے سن، خدا دی قسمیں انہاں دا ذکر نہیں حدیث دے اندر، قرآن دے اندر، بس یہ ہوئی ہے کہ دولت بڑی سی، خزانے بڑے سن، لیکن واہ ابو بکر تیری دے سوئی دا ذکر بھی اللہ نے حدیث دے اندر رسول اللہ تو کروا دیتا ہے۔ قارون دے خزانیاں دا ذکر نہیں اور ابو بکر دی سوئی ممبراں تے ذکر کیتی جاندی ہے۔ اللہ اکبر اللہ۔ تو میرے نبی علیہ السلام دے صحابہ مال لے آئے تے انہاں وچ ایسا سامان نہیں جدے نال جہاد کیتا جائے۔ گھر دے اندر ہر بندے نے کنیاں کو تلواراں رکھی ہوندیاں نے، کنے کو نیزے رکھے ہوندے نے، کنیاں کو ڈھالاں تے زرہ ہوندیاں نے۔ میرے نبی علیہ السلام فرماندے نے عثمان تم ہی کھڑا ہو۔ اللہ اکبر اللہ۔ فرمایا عثمان تسی بھی کھڑے ہو نا، اعلان فرماؤ، اعلان کرو کی دیندے جے مجاہداں واسطے۔ انج تاون کرنا بھی میرے نبی دی سنت ہے، انج تاون اکٹھا کرنا بھی میرے نبی دا طریقہ ہے۔ اللہ اکبر۔ لیکن روز نہیں، ادو جدو چوکھی گوڑی ضرورت ہوئے۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی علیہ السلام فرماتے ہیں عثمان پیارے کھڑے ہو نا، اعلان کرواؤ تسی کی دیندے جے۔ فرمایا سونیا میں تانوں 100 اونٹ دینا تے بما سامان دینا۔ اللہ اکبر اللہ۔ فرمایا تے بڑا تھوڑا ہے۔ فرمایا تسی اور اعلان کرو۔ فرمایا 100 اونٹ اور دینا۔ اللہ دے نبی فرماتے ہیں عثمان تھوڑا ہے۔ فرمایا 100 اور لکھ لو۔ 900 اونٹ دیتے نے، خدا دی قسمیں 8-9 لاکھ دا ایک اونٹ اچھا رہا ہے۔ 900 اونٹ حضرت عثمان نے لکھوا دیتے نے اللہ دے نبی نو۔ ایک 100 گھوڑیاں دا نام بھی اللہ دے نبی نو لکھوا دیتا ہے۔ میرے نبی علیہ السلام فرماتے ہیں عثمان چلو سواریاں دا تے بندوبست ہو گیا، عثمان میں نقدی مال دی بھی لوڑ ہے، نقدی مال دی بھی ضرورت ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عثمان گئے نے تے جناب علی 500 درم و دینار دی بری تھیلی اللہ دے نبی دے کو لیا کے رکھ دیتی۔ میرے نبی علیہ السلام اس تھیلی دی اندروں سکے اٹھاندے نے، کدی ایسا تے پھینک دے نے، کدی ایسا تے میرے نبی دیاں کام چواں سو جاری نے۔ اور نال آقا علیہ السلام فرماتے نے عثمان اج تو رب بھی منا لیا ہے تے رب دا نبی بھی راضی کر لیا ہے۔ عثمان جا اللہ نے اعلان کر دیتا ہے، عثمان جو تو اس غزوہ تبوک تے جمیں خرچ کر لے آئے، جمیں اللہ دے رستے دے اندر مال دیتا ہے، عثمان ما ذر عثمان ما عمل بعد هذا اليوم، عثمان آج دے دن تو بعد تو کوئی بھی عمل نہ کرے، عثمان تو پھر بھی جنتی ہے۔ عثمان آج دے دن تو بعد تو کوئی بھی عمل نہ کرے تے تیرے جنت دے اندر جان واسطے اے غزوہ تبوک تے تیرا احسار، تیری قربانی، تیرا اللہ دے رستے دے اندر خرچ کرنا عثمان کافی ہے۔ اللہ اکبر علیہ۔ عثمان ہوئے کہ پتہ چلیا میرے نبی دے گھر دے اندر کھان نو کچھ نہیں، معروف روایت تے کچھ سامان بنا کے اللہ دے نبی دے گھر بھیجا۔ رسول اللہ آئے، دسترخوان لگا ہے، فرمایا شاید کتوں کھانا آیا، کئی دنوں تو فاقہ کشیدہ آلے میں۔ فرمایا اے عثمان نو پتہ چلیا ہے تے عثمان نے بھیجا ہے۔ تے میرے نبی علیہ السلام دسترخوان تے بیٹھے نے، ہاتھ اٹھائے نے اور اکھاں عثمان والے کر کے فرماندے نے اللہ میں عثمان دے نال راضی ہاں، اللہ میں عثمان دے نال راضی ہاں، اللہ میری دعا ہے تم ہی میرے عثمان دے نال راضی ہو جا۔ اللہ اکبر اللہ۔ ایسا انسان اور آج لوگاں دیاں گندیاں زباناں میرے عثمان تے تبرہ کر دیاں نے، لوگاں دیاں گندیاں زباناں عثمان دے خلاف کھل دیاں نے۔ اللہ ایسیاں زباناں نو جے ہدایت دے قابل نے تے اللہ ہدایت دے، ورنہ ایسے لوگاں نو اللہ نیست و نبود فرما دے جڑے سیدنا عثمان دے خلاف بول دے۔ اللہ اکبر اللہ۔
کائنات دے لوگو میرے حضرت عثمان دے اور بھی سخاوت والے اس آیت دے تحت بڑے واقعے نے، لیکن وقت مختصر ہے۔ اللہ اکبر اللہ، سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، کائنات دے لوگو عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے متعلق اللہ فرماتے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، کہ جڑے اللہ دے راہ وچ کٹ جان، جنہاں نو شہید کیتا جائے انہاں نو مردہ بھی نہ کہو، کیونکہ اللہ دیاں اور زندہ نے اور انہاں نو اللہ بڑے رزق عطا فرماندے نے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، کائنات دے لوگو 24 ہجری دے اندر مدینے دے اندر بڑے بڑے فتنے رونما ہوئے، بڑے بڑے فتنیاں نے سر چکیا۔ اللہ اللہ، انہاں دے اندروں سیدنا حضرت عثمان دی شہادت والا فتنہ بھی ہے۔ میرے نبی ایک دن مسجد نبوی دے اندر تشریف فرمانے، اللہ اکبر اللہ، حضرت عبداللہ بن عمر فرماندے نے اللہ دے نبی فتنیاں دا ذکر کر دینے پہ کہ جناب علی فتنے بڑے ہونگے تے ساڑھے کولوں نا ایک بندے نے چادر لئیے تے اپنے آپ نو چھپایا تے ساڑھے کولوں گزریا تے میرے نبی فرماندے نے بڑے فتنے آنگے لیکن چادر آلے بندے نو رب بچا لے گا فتنیاں تو۔ اللہ اکبر اللہ، عبداللہ بن عمر فرماندے نے میں اٹھیا ہوا تے میں گیا ہوا ویکھیا ہے تے چادر والا بندہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے میں چہرہ پھڑ کے نہ عثمان دا تے اللہ دے نبی دی طرف کر چھڑیا۔ میں فرمایا اللہ دے نبی جی حاضر رجل، ایس بندے دے بارے کیا جے کہ فتنیاں تو بچ جائے گا؟ فرمایا ہاں اے عثمان اللہ فتنیاں تو بچا لے گا۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگوں میرے نبی علیہ السلام جدو حضرت عثمان آئے نے برسر اقتدار بنے نے تے عبداللہ بن سبا یہودی نے ایک جناب علی فتنہ برپا کیتا تے حق تے علی دا سی خلافت دے اے عثمان کیوں آ کے بیٹھ گیا ہے؟ اللہ اکبر اللہ، اے ایسا ڈنڈورا پٹیا گیا جڑا جناب علی بصرہ کوفہ مصر اور انہاں تمام علاقیاں دے اندر ایک جناب علی بازار گرم کر دیتا گیا سیدنا حضرت عثمان دے متعلق۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگو تھاں تھاں تے ایک گل ہوندی کہ علی نو جناب علی حکمران بنانا چاہیدا سی، اے عثمان کیوں بن گئے نے؟ اللہ اللہ، کائنات دے لوگو اے فتنہ چلدا چلدا مدینے دے اندر بھی آ گیا تے نظار دا لشکر چلے آئے مصر دے اندروں، کوفے دے اندروں تے جناب علی بصرے دے اندروں مدینے آئے نے۔ اللہ اکبر اللہ، سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اینج ممبر رسول تے کھڑے نے، اللہ دے نبی دے ممبر تے کھڑے ہو کے عثمان خطبہ دے رہنے تے جناب علی درمیان خطبہ کچھ بندے کھڑے ہو گئے، اے عثمان تو ممبر تو اتریا، اسی تینوں خلیفہ نہیں مان دے، اسی تینوں حکمران نہیں مان دے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگو سیدنا حضرت عثمان دے بارے مسجد دے اندر آوازاں بلند ہو گئیاں، ایک دوسرے دن گہما گہمی دا بازار گرم ہو گیا۔ اللہ اکبر اللہ، ایک باغی اٹھیا بے ایمان، اینج میرے عثمان نے اسا پکڑیا، کیڑی لاٹھی کہ جڑی لاٹھی پکڑ کے ابو بکر خطبہ دیا کرتے سن، کیڑی لاٹھی جنوں پکڑ کے عمر منبر تے کھڑے ہوا کرتے سن، کیڑا اسا جنوں پکڑ کے محمد الرسول اللہ خطبے دیا کرتے سن۔ اے ظالم آیا سب تو پہلے انہیں لاٹھی نو توڑیا، وہ اسا توڑ کے زمین تے سڑ دیتا ہے۔ حضرت عثمان تے دوران نے جمعہ پتھراؤ کیتا گیا ہے۔ کائنات دے لوگو اے کیڑی مسجد نبوی ہے تے بندہ کیڑا جڑا وقت دا حکمران ہے، جڑا وقت دا خلیفہ ہے۔ اللہ اکبر اللہ، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ گھر پہنچا دیتا گیا، گھر جناب علی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نظر بند کر دیتا گیا۔ وجہ کی ہے کہ عثمان خلافت دا حق نہیں رکھدا، علی دا حق ہے۔ ایک زید دے در ایسا جناب علی فتنہ برپا ہویا ہے، ایک ایسا جناب علی ولولہ دماغاں دے اندر آیا ہے کہ جدے پارو عثمان دے خون دے پیاسے ہو گئے، حالانکہ صحیح حدیث موجود ہے۔ میرے نبی علیہ السلام فرماتے ہیں عثمان اللہ تینوں قمیض پہنائے گا اور لوگ قمیض اتارنا چاہن گے، عثمان تو وہ قمیض نہیں اتارنی کدی، اور وہ قمیض خلافت والی قمیض ہے۔ اور ایویں نہیں حضرت عثمان بن گئے، بلکہ
سیدنا حضرت ابو بکر صدیق جدو بیماری دی عالم دے اندر نے عثمان نو بلایا، عثمان آ میں تینوں خلیفہ کی نشاندہی کرا کہ میرے بعد کون خلیفہ بنے گا؟ تو حضرت عثمان فرماتے نے میں جلدی دنال عمر کا نام لکھ لیا۔ تو حضرت ابو بکر فرماتے نے عثمان لکھ، تو فرمایا ابو بکر میں لکھ دیتا۔ کون؟ فرمایا عمر۔ تو حضرت ابو بکر صدیق فرماندے سن عثمان اگر تو اپنا نام ہی لکھ دینا تو خلافت دا اہل ہے، لیکن اگر دل دی گل پوچھے تو میرا دل سی میرے بعد عمر خلیفہ بنے۔ عثمان اہل ہے خلافت دا، عثمان حقدار ہے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے خود فرمایا کہ اللہ تینوں خلافت دی قمیض پہنائے گا۔ اور جب سیدنا حضرت عمر نو خنجر لگے، 6 صحابہ رضوان اللہ علیہ مجمعین جنہ دے اندر حضرت طلحہ نے، حضرت سعد نے، حضرت علی نے، حضرت عبد الرحمن بن عوف نے، سیدنا حضرت عثمان نے رضی اللہ تعالیٰ عنہ، حضرت زبیر نے، آقا حضرت عمر فرماتے ہیں اگر میں شہید ہو جاواں میرے بعد اینا 6 بندیاں نے کمرے کے اندر بند کر دیا جے، اگو تالا لا دیا جے، جنی دیر تک یہ اپنے اندروں ایک خلیفہ نہ چن لین انی دیر تک انہاں نوں باہر نہیں آن گے۔ اور پھر انہاں 6 بندیاں نے جنہ دے اندر علی بھی موجود نے، انہاں 6 بندیاں نے عثمان دے ہاتھ تے بیعت کر کے عثمان نو خلیفہ چنیا ہے۔ علی نو اعتراض نہیں، آج کل دے ظالم بے ایمان اور کالے لباس، کالی ذہن، کالی طبیعت والے نو اعتراض ہے، علی نو کوئی اعتراض نہیں۔ علی تیوں ہے کہ جب عثمان نو نظر بند کیتا گیا سی، سیدنا علی نے حسن تے حسین نو دروازے تے کھڑا کیتا کہ تساں عثمان دا پہرا دینا ہے، اور علی پوری امت نو پیغام دے رہے ہیں کہ جو علی نو منن والا ہے وہ عثمان دا پہرے دار ہے، عثمان نو گالیاں کڈن والا نہیں، رضی اللہ تعالی عنہ۔ اور ظالموں کدی دیکھو کہ علی دی شادی دا سیدہ فاطمہ دے نال ٹوٹل خرچہ کیتا ہے تو عثمان بن عفان نے کیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ علی نے نکاح واسطے زرہ دیتی، عثمان رکھ لو پیسے دے دیو میں نکاح کرنا ہے، فرمایا علی زرہ بھی لے جا تو اللہ دی راہ میں جہاد کرے گا عثمان کو اللہ اجر دے گا، کہ تیرے نکاح دا جنہ خرچہ ہے اور عثمان بن عفان برداشت کرے گا۔ آج اس بندے تے تبرہ کیتا جاندہ ہے، اس بندے دے خلاف عید غدیر دی خوشی منائی جاندی ہے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں، سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اور سارے صحابہ نے عثمان نو اپنا خلیفہ چنیا، دروازہ کھولیا گیا ہے، حضرت عثمان نو خلیفہ من لیا گیا ہے۔ ایویں تبرہ کر دینے کہ عثمان رضی اللہ تعالیٰ عنہ خلافت دے اہل نہیں سا، اور جڑا باغیاں نو اعتراض سی جس وجہ تو شہادت ہوئی ہے، وہ ایک تے اعتراض ہے سی کہ علی حقدار سی، نمبر 2 کہ عثمان جدوں اقتدار دے اندر آئے سن انہاں بڑے بڑے لوگاں نو مزول کر چھڈیا، بڑے بڑے صحابہ نو مزول کر دیتا، اور انہاں پھر اپنی پسند صحابہ کرام نو انہاں عہدیاں تے فائز کیتا۔ اے لوگاں نو بڑا اعتراض سی کہ عثمان نے لوگاں نو مزول کیوں کیتا ہے، اور اپنے قریبی رشتہ داراں نو سیٹاں دتیاں نے، انہاں نو خلافت دے اندر جگہ دتی۔ حالانکہ عثمان رضی کسی نو مزول کرنا کوئی عیب نہیں، مزول کیتا جا سکتا ہے۔ عظیم سپہ سالار خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حضرت عمر نے مزول نہیں کیتا، بلال نے حبشی نو کیا کہ خالد بن ولید نو او سپہ سالار جن نے اسلام دیا جنگاں جتوائیاں نے، بڑی بڑی اسلام دی عزت نو بلند کیتا، اس خالد بن ولید نو ایک تحفے دی خاطر سیدنا عمر نے مزول کرایا اور بلال حبشی دی ہتھوں کروایا۔ مزول کرنا کوئی عیب دی گل نہیں، جڑا تسی ویندے جے سیٹ تے خرابی ہو رہی ہے یا کوئی مسئلہ بن گیا ہے، اے مسٹیک ہو رہی ہے، غفلت ہو رہی ہے، اس بندے نو اتار کے او دی جگہ تے کسی اور نو براجمان کیتا جا سکتا، منع نہیں ہے۔ حضرت عثمان نے بھی یہ کیتا، لیکن تکلیف لوگاں نو ہوئی کہ عثمان نے جو کیوں کیتا ہے، کیوں مزول کیتا ہے، او دی وجہ۔ اور تیسرے نمبر تے شہادت کرن دی جڑی وجہ ہے کہ جڑے نے امال بنائے نے جنہاں نو سیٹاں تے بٹھایا ہے وہ کم عمر لوگ نے، انہاں دی عمر تھوڑی ہے،
کم سن لوگ نے، حالانکہ کدی بھی بچے نو حضرت عثمان خلافت دی سیٹ تے جگہ نہیں سن دے سکتے، بلکہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے دا جواب دیتا کہ یہ تے تواڈا اعتراض بندا ہی نہیں، کیا میرے نبی نے اسامہ بن زید نو فوج دا سپاہ سالار نہیں بنایا؟ وہ بھی تے بچہ سی نا، تے جڑے میں وہ مال بنائے نے اے بچے نہیں، اے سن رشد نو پہنچ گئے نے، جتھے 40 سال دی عمر تو پلس نے، جتھے بندے نو ہر طرح دا شعور آ جاتا ہے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جناب علی بند کر دیتا گیا ہے، گھر دے اندر جناب علی نظر بند ہو گئے نے، عثمان رضی اللہ تعالیٰ عنہ کائنات دے لوگو پیرے لگ گئے نے مدینے دے اندر، تے باغی دندنان دے پھردے نے مدینے دے بازاراں دے اندر۔ اللہ اکبر، اللہ اے نہیں سی کہ صحابہ تھوڑے سن، اے نہیں سی صحابہ دے کوئی طاقتاں نہیں سن، اے نہیں گل کہ صحابہ دے کوئی لڑن دی ہمتاں نہیں سن، سپر پاور صحابہ سن اس وقت دے، لیکن لڑے کیوں نہیں؟ لیکن جناب علی وہ دنگا فساد کیوں نہیں بنایا؟ اللہ اکبر، اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے کول حضرت علی آئے نے، فرماندے نے عثمان مدینے دے حالات بڑے خراب نے، عثمان تسی مینوں اجازت دیو نا میں انہاں باغیاں دے نال نمٹ لواں، میں انہاں دا قلعہ کما کر لیا۔ اللہ اکبر، اللہ عثمان جے میں خیبر دا قلعہ فتح کر سکنا نا تے میں نہ باغیاں نوں نکو چنے چبا سکنا، تسی مینوں اجازت تے دیو نا۔ تے حضرت عثمان فرماندے نے علی میں نہیں چاہندا مدینے دے بازاراں وچ خون ہوئے عثمان دی وجہ نال، میں نہیں یہ چاہندا۔ اللہ اکبر، اللہ پتہ نہیں کنیاں گندیاں طاقتاں نے جنہاں انہاں نوں تیار کر کے بھیجیا ہے کہ مدینے وچ جنگ لگے گی، اے شہید اے جناب علی کو صحابہ نو مارن گے، کو جاپ مرن گے، تے جدو انہاں دیاں لاشاں آن گیاں نا بصرے دے اندر، کوفے دے اندر، مصر دے اندر، تے پھر ایک اسلام دی ایک عظیم جنگ شروع ہو جائے گی، اسلام دا ایک جناب علی لمبا چوڑا جنگ دا سلسلہ شروع ہو جائے گا۔ لیکن عثمان میں تیری شان تو قربان جاواں، عثمان نے جنگ نہیں ہون دیتی، اپنی قربانی پیش کر دیتی۔ فرماندے نے علی میں نہیں کر سکدا، فرمایا پھر انج کرو دوسرا اے کہ تسی نا ایک تیز تراز گھوڑا لو اور گھوڑے تے سوار ہو کے ملک شام دے اندر چلے جاؤ، او دے حضرت معاویہ دی حکومت بڑا سکون ہے شام دے اندر، بڑی جناب علی شام دے اندر بڑا امن ہے، اوتھے تسی چلے جاؤ۔ تے جدو یہ گل کیتی نا تے میرے عثمان دیاں ڈیکراں نکل گئیاں، فرمایا علی میں کیویں نبی دا شہر چھڈاں، میں ایک لمحے واسطے بھی محمد دا شہر چھڈنا گوارا نہیں کردا۔ علی جویں میں انہاں گلیاں دے اندر خون نہیں ویکھ سکدا، ایویں عثمان گلیاں نہیں چھڈ سکدا، میں مر جاں گا، میں شہید ہو جاں گا، پر میں مدینہ نہیں چھڈاں گا۔ اللہ اکبر، اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں پھر اللہ تعالیٰ آسانیاں فرمائے گا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو، سیدنا حضرت علی فرماتے ہیں عثمان پھر تسی خلافت تو دستبردار ہو جاؤ، حالانکہ مسئلہ سب تو آسان سی، لو جی میں چھڑنا کو جدہ دل کردہ خلافت سنبھال ہے، لیکن عثمان نے میرے نبی دی گل دی لاج رکھیے، فرمایا علی مینوں نبی نے کیا ہے کہ تو قمید نہیں اتارنی، کدی عثمان اتار دیندے تے قیامت تک پتہ نہیں کنیاں قمیضاں لے جانیاں سن۔ اے عثمان دی ثابت قدمی ہے کہ جان دے دیو خلافت تو پیچھے نہ ہٹو۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں، میرے نبی علیہ السلام دا صحابی، اللہ دے نبی دا عظیم صحابی کائنات دے لوگو گھر دے اندر موجود ہے، تے 40 دن ہو گئے عثمان نو پانی نہیں ملیا، 3 دن پانی بند ہویا حضرت حسین دا، اے بھی انہاں دے بقول اسی نہیں کہندے پانی بند ہویا، دریائے فرات تے نے پانی دا تے مسئلہ ہی کوئی نہیں، اے کہن والے نے تاریخی گلاں کیتیاں نے حضرت حسین دا پانی بند ہویا، چلو مان لو ہویا ہے تے جنہ 3 دن پانی بند ہویا ہے او تا جناب علی ماتم تے او دے تے طرح طرح دیاں گلاں، ٹی وی چینل متحرک، لمیاں چوڑیاں سیکیورٹیاں تے بڑے بڑے انتظامات، اسی حسین دے منکر نہیں، جڑا حسین نو نہیں مندا تے مسلمان ہی نہیں۔ اللہ اکبر، اللہ لیکن حسین مظلوم ضرور ہے، پر اج
اج تک میرے عثمان جیسا مظلوم کوئی نہیں جدا 40 دن پانی بند رہا ہے جدو 40 دن ہو گئے نا تے میرے عثمان کوٹھے دی چھت تے چڑھ گئے فرماتے نے مدینے والے ہو کیا میں تانوں بیرے روما کما نہیں خرید کے دیتا جی دیتا ہے تے میرا ہی پانی بند کر چھڈیا جے ظالمو اللہ اکبر اللہ فرماتے نے آ مسجد نبوی تنگ سی دسو نا کنے نو وسیع کیتا ہے جی عثمان تساں کیتا ہے جی پھر مینوں ہی روک دیتا گیا ہے نماز پڑھن تو اللہ اکبر اللہ کائنات دے لوگو اے فلانے لشکر واسطے کنے سامان دیتا ہے جی تساں دیتا ہے پھر جناب علی کیوں میرے تے ظلم کر دیو قتل تے 3 وجہ تو لوگاں نو کیتا جاندا ہے یا قتل دے بدلے قتل کیتا جاندا ہے تے کسے نو مارنا تے درکنار میں عثمان نے اج تک کسے نو تھپڑ بھی نہیں لگایا اللہ اکبر اللہ پھر کیوں اے ظالم مینوں مارن دے در تے نے اللہ اکبر اللہ اور دوسرے نمبر تے جناب جنہیں زنا کیتا ہے زنا دے بدلے دیت زنا دے بدلے انہوں رجم کیتا جاندہ ہے تو حضرت عثمان فرماتے ہیں اے لوگو اسلام تے چلو اسلام رہ گیا آج تک عثمان نے زنا نہیں کیتا بلکہ زنا تے بڑی گل ہے میں سجے ہاتھ دے نال اللہ دے نبی دے ہاتھ تے بیعت کیتی ہے عثمان نے کدی اپنا سجا ہاتھ بھی اپنی شرم گاہ نہیں لگایا میں تین نہ حیا والا ماں کیوں مینوں پھر مارن دے در پے جے اللہ اکبر اللہ کائنات دے لوگو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے ان لوکاں دے سامنے گلاں باتاں کیتیاں خیر عثمان نے 40واں روزہ بھی رکھ لیا ہے 40 روزے بھوک اور پیاس دی نال حضرت عثمان بلک دے نے ہلکا جا نمک زبان تے لا کے تے قرآن ہی پڑھدے رہندے نے قرآن ہی پڑھدے رہندے نے 40 روزہ ہو گیا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھ دینے پیسے تو بعد تے جناب علی خواب دے اندر اللہ دے نبی آ گئے فرمایا عثمان روزہ رکھیا مدینے جے چھڑنا میرے نال جنت دے اندر جے تسی جناب علی جنت دے اندر آج ساڑی افطاری ہوئے گی اللہ اکبر اللہ اٹھے نے اللہ دے نبی دے عظیم صحابی فرما دے نے نیلا این جکار میں ایک پزامہ بنا دے میں نے ایک تیبند بنا دے اے نہ ہوئے میری شہادت ہوئے تے کتے عثمان دا تیبندی نہ کھل جائے انہوں سی دے انہوں کور کر دے اتنے حیا والا میرے نبی دا صحابی اللہ اکبر اللہ اتنی دیر کہ دروازے تے پہرے دار حضرت زبیر نے حضرت حسن تے حسین نے لیکن پچھلی جانبوں ایک باغی ظالم پہ ایمان آئے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مارن واسطے حضرت عثمان سورہ بقرہ پڑھ رہے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ کہ اللہ انہاں نو کافی ہو جائے گا یہ عید پڑھ دینے پہ ظالم آئے نے لوہے دی لاٹھ میرے عثمان دی پشانی تے ماریے اللہ اکبر اللہ کائنات دے لوگو جڑا ظالم آیا ہے نا انہیں 2 بار کیتے نے ایک ہاتھ دے نال ایک پیر دے نال ہاتھ دے نال عثمان نو لاٹھ ماریے تے پیر دے نال قرآن نو لات ماریے اسی ہمیں نہیں کہندے جڑا عثمان دا گستاخ ہے قرآن دا بھی گستاخ ہے یہ آج دی گل نہیں یہ 1400 سال پہلے دی گل جڑا عثمان تے پھونکدا ہے وہ قرآن دے بارے بھی اپنی زبان درازی کرتا ہے اللہ اکبر اللہ حضرت عثمان نو ماریا گیا 9 وار کیتے نے میرے نبی دا صاحب بھی شہید ہو گیا ہے اللہ اکبر اللہ انا للہ و انا الیہ راجعون آج سخاوت دا پہاڑ مٹ گیا ہے آج مدینے دا امن بال رکھن والا ختم ہو گیا ہے اللہ اکبر اللہ سیدنا عثمان شہید ہو گئے نے تے ایک ظالم آیا ہے میرے عثمان دی داڑھی پٹیے عثمان دے چہرے تے جبیڑ ماریے تے مان اللہ دیکھ رہیاں نے اللہ عورت ذات لڑتے نہیں نہ سکتی تیری کوشش کیتی ہے اپنی 3 انگلاں کٹوا لیاں نے عثمان نو بچان دیاں لیکن اس بندے جنہیں داڑھی کھچی تے چپیڑ ماری عثمان دے تھپڑ جناب علی چہرے تے مان اللہ فرما دیاں نے انہاں بد دعا دیتی اللہ کرے تیری کدی بھی دعا قبول نہ ہوئے دوسری دعا بد دعا دیتی کہ تینو اللہ اکھاں تو مزور کر دے تھا تو مدور کر دے اللہ اکبر اللہ پھر دعا قبول ہوئی امام ابن سیرین رحمت اللہ علیہ لکھ دینے
کہ میں نا بیت اللہ دا طواف کر رہا تے پیچھے میرا ایک بندہ ہے تے کہندا ہے اللہ تو مینوں معاف کر دے، مینوں لگدا ہے تو مینوں معاف نہیں کرنا، تو مینوں معاف نہیں کرنا، میں تیرے کو معافیاں منگنا وا۔ تے امام صاحب فرماتے ہیں مینوں کھچ کے پراں لے گیا، میں کیا کدے گھر دے اندر کھڑا ہے جڑا آندا آؤ جو منگو میں دیاں گا، تو کیوں کہنا ہے؟ کہندا ہے میں او بد نصیب ہاں جن نے عثمان دے چہرے تے تھپڑ مارے نے تے مینوں اللہ نے اکھاں تو بھی مدور کر دیتا ہے، میرے ہاتھ بھی شل ہو گئے نے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو، صحابہ دا گستاخ کدی بھی امن نہیں لے سکتا، صحابہ دا گستاخ کدی بھی خوش نہیں رہ سکتا، صحابہ دے خلاف پھونکن والا کدی بھی جناب علی سرخرو نہیں ہو سکتا۔ اللہ اکبر، اللہ میاں چنو دے اندر نہیں سی بندہ جڑا صحابہ تے بولدا سی، اللہ نے پخانہ بند کر دیتا تے پخانہ پتہ ہی کن جاؤندا، کتاباں دے اندر لکھیا ہوا ہے کہ انہوں الٹا لٹکاؤندے تے منہ دی جانب اوندا پخانہ باہر آوندا۔ اے کون ہے؟ اے او بے ایمان جڑا صحابہ تے تبرہ کردا، جڑا صحابہ دی عزت تے ہاتھ پاوندا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو، بالآخر سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو 3 دن انہوں دفن نہیں کیتا جان دیتا گیا۔ 3 دنوں تو بعد پتھراں دی بارش دے اندر ایک لمبے چوڑے علاقے دا حکمران، ایک لمبے چوڑے علاقے دا بادشاہ 17 بندیاں دی میت دے اندر بقیع دے قبرستان دے اندر عثمان نو دفن کیتا گیا ہے۔ اور عثمان دی شہادت دا واقعہ ایسا دل خراش ہے، قیامت تک ادا خلا نہیں پور ہو سکتا۔ عثمان دے بڑے فضائل نے، اتنیاں زغیم کتاباں عثمان دی عظمت دے اندر نے، لیکن قصہ مختصر، اللہ تعالیٰ عثمان دی قبر نو جنت دا باغ بنائے، اور جتنے بھی عثمان دے منکر نے اگر وہ ہدایت دے لائق نے اللہ انہاں نو ہدایت دے، اگر ہدایت انہاں دے مقدر دے اندر نہیں تو اللہ تعالیٰ انہاں نو نیست و نبود فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔